نبی نا نانا نبی نانا نبی نانا علی بابا تے اماں لاہرا اے اچھا سب زمانے تو کرانا غوث اعظم دا ولی کون ہے جن کی ہر ہر ادا امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الحاوی الفتاوی دے اندر نقل کر دینے فتاوی حدیثیہ امام نے حجر مکی رحمت اللہ علیہ نقل کر دینے حضور سیدنا غوث العالمین سیدی شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ آپ فرماندے نے ظہر دی نماز ادا کی تھی میں لیٹ گیا وہاں آپ فرماتے نے میں کی دیکھنا امام الانبیاء کریم آقا معاذ آگ دے قادر والا نبی خدا دی خدائی دے بادشاہ مدینے دے سلطان تشریف لے آئے نبیاں دا امام آ گیا بدوحا دے چہرے والا واللیل دیاں زلفاں والا معاذ آگ دے قادر والا نبی تشریف لے آیا میرے نبی امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے بیٹا عبدالقادر جی آقا نانا جان حکم ہوئے فرمایا بیٹا واز کیوں نہیں کرتا انہوں تقریر کیوں نہیں سنا انہوں میری شریعت دے مسائل کیوں نہیں سمجھا عرض کی نانا جی میں اجمی ہاں اے عربی نہیں عجم کے عرب دے اندر بڑا فرق ہے عرب کے عجم دے اندر بے بہا فرق ہے مدینے والے میری گل نو سمجھن گے نہیں میری بولی نو سمجھن گے نہیں مدینے دیا تاجدار بدوحا دے چہرے والے اے میری گل نو سمجھن والے نہیں کیونکہ عربی میں میں اجمی ہاں مازاغ دے قادر والے نبی مشکل کشا حاجت روا مصطفیٰ جان رحمت نے فرمایا پترا ذرا منہ دیکھو اللہ میں نو مشکل کشا بنا کے کلیا بیٹا ذرا منہ دے کھول امام الانبیاء علیہ السلام دے فرمان دے ہوتے جڑے نے منہ کھولے میرے غوث الورا شہنشاہ بغداد دے منہ دے اندر امام الانبیاء نے ایک واری لواب دہن رکھے آئے دو واری لواب دہن رکھے آئے تین واری لواب دہن رکھے آئے چار واری لواب دہن رکھے آئے پنج واری لواب دہن رکھے آئے چھ واری لواب دہن رکھے آئے سات واری لواب دہن رکھے آئے حضور نے اپنا تھک مبارک لواب دہن نور غوث الورا شہنشاہ بغداد دے منہ دے اندر 7 وار رکھے کنی وار رکھے آ سر پارا زبان ہولی ہے بولو کنی وار رکھے آ 7 وار رکھے آ تے میرے آقا مسکرا کے فرمایا لے پترا واز کرے آگر یہ جو واضح و نصیحت اور تقریر اور جناب والا تبلیغ اور مسائل اور شریعت دسنا ضروری نہ ہوندہ اپنے ایمان نال دسو بابے مہر علی شاہ دے گنبد دے سائے تلے بیٹھن والے ہو میرے مصطفیٰ فرماندے سن سرکار فرماندے توید دیتی جا بہ جا بس اللہ ہو یوسف کو نہ چنگے نو چنگا نہ مندے نو مندہ بیٹھا رہا آرام نال کوئی گل بات نہیں نا میرے مصطفیٰ جان رحمت نے فرمایا پترا انہوں میری شریعت دے مسائل دس انہوں عقیدہ دس انہوں طریقت دس انہوں شریعت دس نا میں اجمی ہاں اے عربی نے فرمایا منہ کھول 7 وار لوابے دہنے اقدس رکھ کے مسکرا کے مصطفیٰ فرمان لگے صلی اللہ علیہ وسلم لے پترا ہن واز کرتا جا ہن واز کرتا جانی تیری گل نو سمجھن گے بھی کیوں نہ سمجھن نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا بابا جی اس طرح ہی نبی نانا علی بابا تے اماں
بابا تے اماں 11ویں والے پیر کی میں نسبت بیان کرن لگا ماں آپ دے خانوادے دا ذکر کرن لگا ماں نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا نبی نانا علی بابا تے اماں فاطمہ زہرا اے اونچا سب زمانے تو گرانا غوث اعظم دا اے اونچا سب یہ نہیں پڑھتے تے نہ پڑھن میری برادری ضرور پڑھے جے نہ پڑھو گے تے اللہ تو پاؤ گے ہاں میری برادری بیٹھی ہے نا تسی ضرور پڑھو یہ نہیں بولتے تے نہ سی نبی نانا علی بابا تے اماں زہرا نبی نانا نبی نانا نبی نانا علی بابا تے اماں زہرا اے اونچا سب زمانے تو گرانا غوث اعظم دا اے اونچا سب آؤ میں عرض کرتا جاؤں امام الانبیاء علیہ السلام نے فرمایا بیٹا واز کریا کر میرے غوث العالمین فرماتے نے میرے نانا جان ٹر گئے میں کی ویکھنا وا امام الانبیاء تشریف لے گئے نے ویکھیا میرے دا بابا جان مولا مرتضی شیر خدا تشریف لے آئے نے اٹھا کے ویکھ علامہ امام محمود علوسی رحمت اللہ علیہ تفسیر المعانی کے اندر نقل کر دینے حاوی الفتاوی کے اندر امام سیوطی رحمت اللہ علیہ نقل کر دے پہنے چک فتاوی حدیثیہ امام ابن حجر مکی رحمت اللہ علیہ نقل کر دے پہنے نانا چلا گیا غوث پاک فرما دینے میرے بابا تشریف لے آئے نانا جان فیضان دے کے ٹر گئے علی پاک تشریف لے آئے کون آئے اوے علی پاک دا ذکر بھی عبادت ڈٹ کے آکھو کون آئے مولا علی آئے مولا کائنات مولا مشکل کشا نے بھی وہی فرمایا پترا واز کیوں نہیں کردا تقریر کیوں نہیں کردا کہ بابا جی کیویں کراں اگے عربی نے میں اجمی ہاں میری گل نو اے سمجھ دے نہیں میری گل نو اے سمجھ دے نہیں مولا مشکل کشا شیر خدا نے فرمایا پتر منہ کھول کی فرمایا بیٹا بولو بولو کی فرمایا بیٹا منہ کھولیا مولا مشکل کشا شیر خدا نے ایک بار دو بار تین بار چار بار پانچ بار چھ بار لوابے دے نے اقدس منہ چ رکھیا تے فرمایا لے پتر ہن واز کریا کر جان لگے تے غوث پاک پیران پیر نے دامن علی نو پکڑ لیا مولا مرتضی دے دامن نو پکڑیا بابا جاتے رہے ہو ایک مسئلہ تے دسی جاؤ فرمایا پوچھ پتر کی پوچھنا چاہنا ہے آکھیا نانا آئے نے تے 7 بار لوابے دہن عطا فرمایا نے تسی آئے ہو تے 6 بار بابا اے تے حکمت کی ہے آپ نے فرمایا پترا حکمت پوچھنا ہے ابدا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم پترا میں غلام و نبیوں دے امام نے امام الانبیاء نے میں غلام نوکر مصطفیٰ جان رحمت او نبیوں دا امام میں مصطفیٰ دا غلام ابدا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم پترا وڈیاں دا ادب بھی ضروری ہے
وڈیاں دا ادب بھی ضروری ہے۔ پھر سرکار غوث پاک پیرانے پیر فرماؤندے نے میں واز فرمانی شروع کی تھی، منبر تے بیٹھا ہاں، کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حدیثاں پڑھنیاں شروع کی دیاں، قرآن پڑھنا شروع کیتا، میرے سامنے مجمع بندہ گیا حتیٰ کہ 1000 10,000 20,000 70,000 دا مجمع میرے غوث پاک دی بارگاہ وچ بیٹھا ہے۔ 70,000 بندہ ایک ٹائم غوث پاک پیرانے پیر دی تقریر سننے واسطے بیٹھا، کوئی ساؤنڈ نہیں، کوئی سپیکر نہیں، غوث پاک پیرانے پیر واز کر رہے نے، جی میں پہلا بندہ گل سندا ہے نا غوث پاک پیرانے پیر دی، ایویں ہی آخری بندہ گل سندا ہے۔ ایڈی غوث پاک پیرانے پیر دی زبان مبارک دے اندر اینا اثر کیوں نہ ہوندا، اے اثر مصطفیٰ بھی دے گئے نے، مرتضیٰ بھی دے گئے نے۔ تقریر کردے سن تے خدا دی قسم اس محفل دے وچوں جنازے اٹھدے سن، کفیت ہوندی سی، جنازے اٹھدے سن۔